بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کی حال آ سجنو مترو، ٹھیک ٹھاک ہو؟ میں امید کرنا کہ تسی اللہ دے فضل نال ٹھیک ٹاک ہووگے۔ فائنلی جناب اج ٹائم آ واپسی سمبڑیال جان دا۔ پہلے جناب کینگرے جانا، اک کوٹ دتے دا سی، بازو تھوڑے کھلے سن، اوہ کلوز کروانے سن۔ دوسرے نمبر تے ساڈے ہال دی اک جیہڑی ہے نا ادھر مین دروازہ، اوہدی جیہڑا نا اتے فائبر لاؤنا سی، اوہدا میں ویسے لیزر کٹنگ والا دروازہ آرڈر دتا وا تے اوہ تھوڑا جیہا لیٹ ہے تے گھر دے کہہ رہے سن کہ جی اندر نا ہوا بہت زیادہ آ رہی ہے تے اوہدا نا کچھ کر جو، تے اوہدا نا اتے فائبر دا جیہڑا نا اوہ پردہ جیہا لواؤنا تاکہ ہوا جیہڑی آ رک سکے۔ انشاءاللہ العزیز جیہڑا تے نا اوہ لیزر کٹنگ والا دروازہ اوہ تے آنا ہی آنا ہے۔ اوہ انشاءاللہ ہن جانا ہے کینگرے، اوہدا تھوڑا جیہا آرڈر دینا ہے، اوہ لگوانا ہے۔ تے کینگرے اک تھوڑا جیہا کم ہے، فیر انشاءاللہ جیہڑا جانا ہے سیالکوٹ، فیر اس توں بعد سمبڑیال۔ تے گڈی جناب سٹارٹ میں کر دتی دی سی، کیونکہ رات دی گڈی جیہڑی ہے نا اوہ ٹھنڈی سی، تے اوہنوں میں ذرا 2 منٹ سٹارٹ کیتا، ذرا ہیٹ پھڑ جے، تے فیر انشاءاللہ جیہڑا نا نکلنے آں۔ گڈی اتھوں پرتانی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لو جناب، پنڈوں جناب نکل آئے آں، سردی بہت زیادہ ہے تے فی الحال جناب پجے آں درگال۔ فیر جناب جیہڑا نا جانا کینگرے وغیرہ، جیہڑے دو تن کم نیں اوہ سالو کرنے نیں۔ لو جی، کینگرے والا کم بھگتان توں بعد جناب پج گئے آں سیالکوٹ سیداں والی۔ ایہہ جناب سکول دا بورڈ لگا ہویا تے ہن جانا پہلے حافظ صاحب ہوراں دی فیکٹری، فیر دو تن کم نیں سیالکوٹ والے، اوہ سالو کرنے نیں۔ تو جی سیالکوٹ جناب پج گئے آں۔ ابو جان پچھے مسجد اتر گئے، نماز پڑھنی سی ظہر دی۔ میں انشاءاللہ گڈی کھلار کے تے نماز پڑھنی ہے۔ تے ایہہ جناب پج گئے آں حافظ صاحب ہوراں دی سیالکوٹ فیکٹری۔ ایہہ رستہ تھوڑا جیہا خراب ہی ہے جناب، ایہہ سارا ادھر پیلیاں والا ایریا ہے۔ ایہہ جناب فیکٹری ہے کپڑے دی۔ تے ایہہ جناب حافظ صاحب ہوراں رکشے باہر کھلوتے دے نیں۔ ایہہ ڈائنگ ادھر ہے۔ اور جناب کٹر جیہڑا نا ایہدی باہر کھول کے رکھیا ہویا، اللہ خیر کرے۔ لو جناب، گڈی اتھے لا لینے آں پارکنگ تے بسم اللہ الرحمن الرحیم۔ گڈی کیتی جناب بند۔ لو جناب، انشاءاللہ اوہناں نوں ملنے گلنے آں، اس توں بعد جناب اگلا پراسیس شروع۔ لگے ہاں جناب نکلن تے حافظ صاحب نے بڑا اصرار کیتا، یار کھانے the time ہویا دوپہر دا، تے کھانا جناب تسی ضرور کھا کے جاؤ۔ تے اسی جناب حافظ صاحب دی گل نوں انکار نہیں کر سکدے۔ کھانا جناب لگے آں کھان، فیر انشاءاللہ جیہڑا نا جے سمبڑیال واپسی نکلنا اے، جے بشارت بھائی نہ آئے تے فیر مینوں یقیناً فیر واپسی جانا پینا ابو نوں پنڈ چھڈن۔ تے جناب کھانا جناب لگ گیا۔ ماشاءاللہ حافظ صاحب ہوری بیٹھے دے نیں۔ ایہہ حافظ صاحب دا جناب بہت VIP دفتر ہے جناب، ماشاءاللہ جی۔ تے ہور حافظ صاحب، سب خیریت ہے جی؟ سردی جناب بہت زیادہ ہے۔ کھانا جناب کھان لگے آں انشاءاللہ اسی۔ لو جناب، کھانا شانا کھا لیا تے ہن جناب لگے آں، اک پرسنل کم ہے، اوہ دیکھنا ہے۔ فیر انشاءاللہ جناب جانا سمبڑیال واپسی۔ ابو جان آ گئے نیں، بھائی سلامت ہوراں نے آنا، فیر انشاءاللہ نکلنا۔ دروازہ جناب بند ہو رہیا۔ سلامت بھائی وی جناب آ گئے نیں۔ اپنی اسی لوکیشن تے پج گئے آں۔ اتھے ہن عصر دی نماز پڑھنی ہے۔ عصر دی نماز پڑھن توں بعد فیر جیہڑا اک پرسنلی کم آ اوہ نمٹانا، سالو کرنا، فیر انشاءاللہ جیہڑا نکلنے آں واپسی۔ اتھوں گلی بہت تنگ ہے تے گڈی نوں پرتانا وی ہے اور پرتا کے سائیڈ تے وی لانا ہے۔ تے غلطی کر لئی اس گلی چ گڈی لے کے آن والی۔ چلو انشاءاللہ کرنے آں کچھ وادھا گھاٹا۔ لو جی، فائنلی جیہڑا ساڈا پرسنلی کم سی، اوہ الحمدللہ اسی نمٹا لیا جناب۔ تے ہن سین ایہہ ہویا کہ ہن فیر شامی نوں جانا پینا ابو نوں چھڈن گھر، تے بشارت صاحب نہیں آ سکے۔ ابو جان کہہ رہے سن کہ گھر بچے کلے نیں تے مینوں تسی چھڈ آؤ، تے ابو نوں جناب فیر پنڈ چھڈن جانا پینا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ گلی جناب بہت تنگ سی، گڈی بہت مشکل پرتائی ہے، لیکن الحمدللہ پرتا لئی ہے جناب۔ ہن لگے آں نکلن۔ لو جناب، البتہ سین ایہہ ہے کہ جیہڑے سیالکوٹ والے دو تن کم سن، اوہ الحمدللہ ہو گئے نیں کمپلیٹ۔ تے دروازے دا جیہڑا سائز سی، ہال والے دروازے دا، اوہدا سائز we دے دتا اور کوٹ وی جناب لے لیا۔ ہن جیہڑا اینڈ تے امپورٹنٹ کم سی نا، اوہ کرنے میں جا رہیا۔ ڈرائیونگ لائسنس دا جیہڑا نا اوہ 31 تریک the debt ملی سی ٹیسٹ دی، تے اوہ نویں سال کر کے اوہناں نے نہیں مطلب ٹیسٹ لیا، پچھلے ولاگ تسیں دیکھیا ہونا۔ تے ہن جناب اوہدے واسطے وی جانا ضروری، کیونکہ اج 10-12 دن ہو گئے نیں اتے۔ اج جا کے پتا کرنے آں کہ کی سین اے۔ تے جناب ایس ٹائم پجے آں اسیں سیٹھی پلازے، تے ایتھے جناب بہت زیادہ رش اے گڑ بازار وچ۔ ادھا گھنٹہ تقریباً لائن وچ لگے دے آں تے ہجے تک جناب کوئی پیش نہیں جا رہی اگے پچھے جان دی۔ ٹریفک بہت جناب پوری طرح متاثر اے۔ اک تے پہلے ہی بہت زیادہ لیٹ آں، دوسرے نمبر تے ٹریفک جام۔ لیکن اک الخدمت مرکز تے 24 گھنٹے اوپن رہندا اے۔ اوہ تسیں جس ٹائم مرضی جا کے اوتھے اپنا نا فائل وغیرہ بنانی اے، ٹیسٹ دینے، جو وی کرنا تسیں کر سکدے او۔ لیکن فی الحال ایتھوں جان چھٹے گی تے اگے جاواں گے نا۔ بہت زیادہ رش اے جی ایس ٹائم سیٹھی پلازے گڑ بازار۔ میں کیہا امجد آٹو چھیتی کر تاں۔ لو جی، فائنلی رش چوں نکل کے اج پج گئے آں الخدمت مرکز سیالکوٹ۔ تے ایتھے ہن اندر کیمرہ الاؤ نہیں اے۔ اندر جانے آں، جو صورتحال بنی اوہ انشاءاللہ ضرور تہاڈے نال شیئر کراں گے۔ تے گڈی لا تی آ پارکنگ، ہن جا رہے آں اندر۔ اوتھے جو مناظر اندر والے، جو صورتحال بنی، اوہ انشاءاللہ فیر دوبارہ تہاڈے نال شیئر کراں گے، کیونکہ اندر کیمرہ الاؤ نہیں اے۔ لو جناب، سین آ ہویا کہ اوہناں نے کہیا جی فائل اوہناں دے دتی اے تے سیالکوٹ پوسٹ آفس جا کے نا سٹیمپ لوا کے لیاؤ تے فیر تہانوں ڈیٹ ملے گی دوبارہ ٹیسٹ دی۔ ہن سٹیمپ لوان جانے آں، فیر دیکھنے آں کیہڑی ڈیٹ ملدی اے۔ لو جناب، فائنلی سین ایہہ ہویا کہ پوسٹ آفس گئے آں تے پوسٹ آفس ہے تاں کھلا سی، لیکن اوہناں نے کہیا جی ٹکٹاں ختم ہو گئیاں نیں، صبح لگنیاں نیں۔ تے مایوسی دا سامنا کرنا پیا تے فیر واپس ہی جناب اوہ فائل لے کے آ گیا سمبڑیال۔ ہن سویرے جناب جاواں گے فیر فائل نوں لے کے، پہلے ٹکٹاں لواواں گے، سٹیمپ لواواں گے تے فیر جمع کرواواں گے، فیر اگوں ڈیٹ ملے گی۔ اوہ جنے دن دی مرضی ڈیٹ دین۔ فی الحال پج گیا سمبڑیال۔ تے جناب اج دا ولاگ کرنے آں ایتھے ختم۔ اپنے میزبان بندہ ناچیز اشفاق احمد دو اجازت، اپنا بہت سارا خیال رکھنا، دعاواں یاد رکھنا۔ فی امان اللہ۔ اوکے، اللہ حافظ۔